چلے، میں کیویں مننا تو سچ بولے تیری دکان نہ چلے، میں کیویں مننا تو سچ بولے تیرا کاروبار نہ چلے، تیرے ورگے لکھاں ارباں کھرباں بھی ہو جان سارے غلط ہو گیا، میں تے تساں توجہ دینی ہے۔ جس ابراہیم دی سیرت تے اج تو چند دن بعد اساں بڑے بڑے جانوراں دیاں گردناں کٹ دینیاں نے، جس نبی دی سیرت پر جدی سنت نو پوریاں کردیاں اساں بکرے چھترے ذبح کر دینے نے، جدی سنت نو پوریاں کردیاں اساں اونٹ نہر کر دینے نے، جدی سنت نو پوریاں کردیاں اساں بڑے بڑے ویڑے ٹھا لینے نے۔ اے اس نبی دا کردار ہے وے، اس نبی دی سیرت ہے وے، صدیقاً انہاں کدی جھوٹ نہیں سی بولیا، انہاں کدی غلط بیانیاں نہیں سن کیتیاں۔ اج سیرتاں انہاں دیاں سننے ہاں، سنتاں انہاں دیاں پوریاں کرنے ہاں، بازاراں چ بیٹھ کے جھوٹ بھی اسی بولنے ہاں، نالے انہاں دیاں سنتاں پوریاں کرنے ہاں، گھراں دے اندر جھوٹ اسی بولنے ہاں، سنتاں ابراہیم علیہ السلام دیاں پوریاں کرنے ہاں، کہ جناب دکاناں تے بیٹھ کے جھوٹ اسی بولنے ہاں۔ باپ اولاد نال جھوٹ بول دے، اولاد والدین نال جھوٹ بول دیے، خامد بیوی نال جھوٹ بول دے، بیوی خامد نال جھوٹ بول دیے، بھرا بہناں نال جھوٹ بول دے نے، بہناں بھراواں نال جھوٹ بول دیاں نے، بھرا بھراواں نال بھی جھوٹ بول دے نے، گوانڈی گوانڈی نال غلط بیانی کر دے، دھوکھا اینا کوئے، فراڈ اینا کوئے، دو نمبری اینی کوئے، جھوٹ اینا کوئے کہ آج اگر کوئی سچ بھی بولے تے لوگ آندے نے ہو رہے بھی جھوٹ ہی بیا بول دے۔ آج جھوٹ اینا کو عام ہو چکے ہے کہ سچ تے بھی یقین کرنو دل نہیں جے کردا۔ او میرے دوستو، اگر جدی قربانی والی سنت دی پوری کرنے ہاں، او دے باقی دے کردار نو کون اپنائے گا؟ کون ابراہیم علیہ السلام جنہ دی صفت نو میرے رب نے بیان فرمایا ہے، انہو کان صدیقا نبیّا، اللہ مینو تو انو بھی سچ بولن والا مسلمان بنا دے، گج کے کہو آمین۔ اللہ سانو گھراں دی اندر، کاروباراں دی اندر، تجارتاں دی اندر، دکاناں دی اندر، لین دین دی اندر، رشتہ داری دی اندر، ایک دوجے نال ناتا جوڑن دی اندر، ایک دوسرے نو رشتہ لین دین دی اندر اللہ مینو تو انو سچ بولن دی توفیق عطا فرما دے۔ بھئی اسی ہر چیز دی بنیاد جھوٹ تے رکھی ہے، اور رشتے ناتے اسی کرنے ہیں نا تے رشتے ناتے وچ بھی جھوٹ بولنے ہیں۔ لڑکی والے لمبے چوڑے خواب دکھان دینے لڑکے والے انو، لڑکے والے اردو بھی اچھے پہاڑ وہاں دینے لڑکی والے انو، تے جدو شادی ہو جاندی ہے حقیقت کھول دیے، پھر پہلے دن ہی پھکاں پہ جاندیاں نے، پہلے دن ہی لڑائیاں پہ جاندیاں نے، پہلے دن ہی طلاقاں تک نوبتاں پہنچ جاندیاں نے۔ وہ آندے نے تساں ساڈے نال فراڈ کیتا ہے، وہ آندے نے تساں ساڈے نال دھوکھا کیتا ہے۔ ایسے واسطے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو خطبہ نکاح دیا کرتے سن نا، ہر خطبے چ میرے نبی آیتاں پڑھ دے سن، پر خطبہ نکاح چ بھی میرے پیغمبر آیتاں پڑھ دے سن۔ پتہ کیڑی آیتاں؟ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اللہ فرماندے نے ان آیتاں دا ترجمہ کیے نکاح دے خطبے دے موقع تے میرے پیغمبر آیتاں پڑھ کے سنان دے، اے دا ترجمہ ہے اے ایمان والے ہو اتقوا اللہ، اللہ کو ڈر جاؤ، وقولوا قولا سدیدا، گل سچی کرے آجے، گل کھری کرے آجے، گل سدھی کرے آجے، جھوٹ نہ بولے آجے، بے ایمانی نہ کرے آجے، غلط بیانی نہ کرے آجے، فراڈ نہ کرے آجے، دھوکا نہ دے آجے۔ قولو قولا سدیدا، گل سچی دے کھری کر کے رشتہ جوڑے آجے، گل سچی دے کھری کر کے لین دین کرے
کریا جے گل سچی تے کھری کر کے ایک دوسرے نال معاملہ کریا جے اللہ جدوں کھری تے سچی گل کران گے جھوٹ نہیں بولان گے فائدہ کی ہوئے گا فرمایا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم اللہ تواڈے معاملات نو درست کر دے گا تواڈے گناہاں نو معاف فرما دے گا